میرے عرب وچ محلوں میں تو نہ ڈٹھے میرا خیال ہے تھوڑا دیا تسی تھک پے ہو ویلے نال دمی نال تھوڑا تھوڑا تھک پے میرے یہاں تا اکھیں کہیں نہیں میرے محل ہی ہوئے نہ میں تا نہ ویکساں ہو تو لوگ پہ ویکسی اللہ دا نبی مہربانی کرو وات اکھیں بھی دیو تے بھوک بھی مٹاؤ حسنین دنانا مسکرا کے آدن امامہ پیٹ نہ لا تیری بھوک موک ویسی اکھی نال مسکر تیری بینائی آ ویسی واہ بھائی واہ اس امامہ لایا اکھی نال تے پہلی زیارت کی تیس پاک رسول اللہ دی وات امامہ شکم نہ لا کیا دیں لگ دے کائنات دے سب تو قیمتی کھانے کھا بیٹھا پیٹ بھر گیا اکھی ڈھائی گئیاں تے نبی دا وعدہ ہے جو تم امیر بھی ہو سے امیری دا وعدہ لے کے ٹر بیا وہ مسجد چٹو رہا تے جی میں کئی شے قیمتی ڈھائی ونجے نا ایک نو تے باقی رہ ونجن تو وہ وقت ایک عجیب قسم دی اکھی نال اشارے کریں دے ویکھو میں کے ڈیے وہ سارے نال ایک واری ڈٹھا بھی تساں ترے آئے چوپ تساں جو نہیں کوئی دیتا تو توڑا کے خیال آئی من کچھ نہ لبسی اے ذرا ویکھو تے سڑو من کے ڈیے انہاں چویں کچھ بندیاں صلاح کی تھی بھئی یار اٹھی ہوئے دے مگر چلیے اے مسجدی چوں نکلے نا اے تہے فقیری دا چوکھا کرزونے 100 نہ ہویا تا 200 دینار ہو سی اے دے کول گلیچ کھلو کے انہوں 100 200 400 دا لالچ دے کے اے دے کول امامہ لینے آتے امیر آپ بڑھنے آ نویں گلتے حیران ہونا بڑھندا ہے مگر اتنا ہی نہیں بڑھندا جتنے 6-7 بندے ہوئے بیٹھے مسجد چو نکلے آپ پچھو مجمع نکل پیا حیدوں ایک آیا اسا کیا 10-20 دینار نہیں تا لے لے امامہ من چدے اس دوے پاسے منہ کیتا ایک حیدوں آیا اسا کیا 40-50 دینار لے لے امامہ من چدے ایک اور آیا اسا کیا اچھا یار 100-150 لے لے امامہ من چدے وہ انج کر کے امامہ ہاں اللہ کیا دے اگے تھوڑی دیر پہلے نبی مسجد چاہ کے ادھا قرض اللہ ہو اس سے لے تو آڑے کول شے کوئی نہ ہی ہون دولت کی دعا گئی اے ہون اچانک ودے امیر کی دو بن گئے ہو تو ہم نہیں دینا او مول لیندے نوا دے میں دیونا ہی نہیں انہیں رش بن گیا تو اسی اسناج مدینہ دیکھ تاجرے اور غور نال سننا نام ہے عبداللہ ابن مسلم اے عرب دا امیر تاجرہ چو ہکا ہی قبلہ جوادی صاحب اے جواہرات موتی فروخت کردائی ہیریاں تک دا کاروبار کردائی تے اے گیو یا موتی جواہرات لے کے یمن ویچن یمن عرب دی دمشق دے بعد دوسری بڑی تجارتی منڈی آئی سب تو بڑی منڈی دمشق آئی دوسری یمن آئی تیسری ایران آئی یمن گیا ہی تجارت کر کے 40 اٹھاں تے مال لد لے اس وہ ہیرے جواہرات ویچ کے نا جی تے 40 اٹھاں تے بابا جی دولت لد کے واپس آیا مدینے تے اس ڈٹھا مسجد دے اگے بندے ہی کٹھے نوکرن ہوا دے اٹھ سنبھالو میں ویکھاں اتھے کیوں ہجوم ہے اتھے کی آراش بنے ہوئے وہ جے نیڑے آیا تے بندے تو پوچھے اس کے ہویا اسا کیا جناب بندہ ہے اندھا تے بھکھا اس سوال کیتا ہے جو میں قرضے آلاں تے بھکھاں کھانا تے قرضہ نبی امامہ دیتا ہے ان وکھی ڈائی گئیاں بھوکھی مٹ گئی ہے ان بندے اس امامے دا مول لیندن تے او دیندہ نہیں نبی دا صحابی تے عرب دا وڈا تاجر آدھا ہے اچھا اسی بھیڑ جوان کے قسمت ازمائیے ان لگو یا راش بابا جی او وچو راہ بنا کے تے امامے والے دے کول آ گیا تے جی میں نیڑے آئی کھلی ہے قربانی جڑے منڈی تے ویندے ہو تو سائیں منظر ڈٹھو سی جڑے نہیں ویندے اس سال لگے ونجے آئے وہ منڈی تے ونجو نا تے کہیں کول بڑا سونا ویرون ہوئے نا جانوار بڑا پیارا تو او دے آسے پاسے اکٹھے ہو ویسن بندے مینو دے دعا اکسی مین دے بندیاں دا دلو سی وہ سونا جانواری لے جاواں مہربانی تے سستا ہی لاب ونجے تھوڑے پیسے ہیں چی لاب ونجے تے وہ مالک پیا کھلوں دے تانگ تے جو کوئی شناخت رکھنا لاب ونجے نا بھی قیمتی شے تو وہ تنہوں اکسی بھائی یہ جڑا آسے پاسے ملک ہے نا انہا ساڑھا سودا بڑھن کوئی نہیں دیونا ہنجی ذرا رش تو بکھرا میری گال سون کھاں انہیں ہوندہ ہے جی
مول میں ہی لینا شے تیری ہے، جے پسند آوی تو ویچ چھوڑے، نہ پسند آوی تو اللہ نصیب کری. ایو گل عبداللہ ابن مسلم امام آلے نال کیتی. اس آکھیا بھئی وکھرا مول میں ہی لینا، اگرچہ کتنے بندے سر ہلے سو، اگرچہ جیڑی جنس تو چائی کھلیں نا دی کائنات اچ قیمت کوئی نہیں. مہربانی، جیڑی شے تیرے ہاتھ چ ہے نا اے دی قیمت تا جہان تے کوئی نہیں، پر جیڑی میری اوقات ہے وہ قیمت میں لینا. کچھ گل لو امام آلے نو سمجھ آ گئی. کچھ جو بھیڑ دے شور تو تنگ کھلائی اسا کیا ٹور عبداللہ ہاتھ نہ پیا، جان بوجھ کے ادھے لے آیا جدے کھلوتی آئی اٹھان دی قطار. اپنے اٹھان دے قریب آ گیا دے عبداللہ ابن مسلم نائے ہیرے جواہرات دا تاجران یمن دی منڈی اچ موتی ویچ کے آندہ پیاں 40 اٹھان تے لدی ہوئی میری دولت ہے، تیرے ہاتھ چے محمد دا امامہ جے دل بن دئی، امامہ من دے جا دولت سمیت 40 اٹھان دی قطار توں لے جا. بڑی مہربانی. یہ دل بھار چاوی امامہ دے چا قطار لے جا، انہوں سودا پسند آ گیا. اس 40 اٹھان دی قطار دی مہار نپی دولت نال لدے ہوئے وہ اپنے راہ تے عبداللہ امامہ ہاں نال لا لیا. ہون آ گیا جی نتیجہ پورے ادھے گھنٹے دا. ہون نتیجہ پیا دینا. اس ہاں نال امامہ لایا تے مدینے والے ایک بہنوا دن 40 اٹھ دولت دے لدے ہوئے او تا امیر ہو گیا جی میں نبی آکھے آئی. او دی تا قسمت بدل گئی. ویدیاں اے امامہ سارتے رکھ دائے گھر لے وین دائے. او حیران ہو کے ویدے رہے تے عبداللہ کرانے میں نویں شیعہ چ نہیں کھلا پڑدا. میں نے ایک سطر دی ویروں نے سلا کے تشریح نہ کرنی پوے. او حیران ہو کے ویدے کلے انتہان آل نبی دا امام لا کے عبداللہ پھر مسجد داخل ہویا. بڑی مہربانی. ہون لطفہ سی نتیجے دا جتنی توجہ نال میرے گھر والیاں، میرے وطن والیاں، میرے علاقے دے سرداراں سنے. او امامہ لے کے بھائی جان تیز قدمہ نال چل دو یا دربار رسالت چایا مصطفیٰ دی نالین تے متھا رکھیا. حسنین دے نانے دے پیر چمے تے وات ہولے ہولے پیادہ ہے حسنین جی نی سرداریاں تخت تاج کیمرامن سرکار میں تواڈی دعا نال تجارت شروع کیتی آئی. میں ہیرے جواہرات دی تجارت واسطے اس سال گیا یمن اچ میں کیتی ہے تجارت. اتھوں لاداں دی اٹھاں دی قطار اتنا منافع ہویا اس دفعہ زندگی اچ کدی نہیں ہویا. اس تجارت دے منافع چوں تواڈے واسطے اے تحفے چ امامہ لے آیا. بسم اللہ قبول کر. شاباش بھائی بھلا ہو جائے میرا وطن تواڈا. کروڑ بسم اللہ جی مولانا اے تکلف دی ضرورت نہیں تواڈے جو سارا کچھ بسم اللہ دعا شامل حال رہی. مولا عزتاں دے من ہن نبی دا امامہ نبی دے سر تے واپس او سوالی امیر تے جڑا سارا کچھ لائی کھلا ہے انہوں بھی تا کچھ ملنا چاہی دائی. محمد جو مسکرائیں نا تے نبی خوش ہوئیں. اللہ جبرائیل نو آکے وانیو صحابی دی وجہ تو آج میرا محمد خوش ہے. او میرا مصطفیٰ خوش ہے جا اس صحابی دی وجہ تو مصطفیٰ مسکران دا پی میرے حبیب نو آکھ اللہ پیا دائیس تینو خوش کیتا ہے. تینو آکھ اللہ دا حکم ہے تو مانگ. نبیہ کے عبداللہ اللہ پیا دن کچھ مانگ اس سارے کم دے بدلے پیران تے ہاتھ رکھ کے نہ کیس ایک کوٹھ اور دولت دا دے جو میں نوی تجارت کراں نہ کوئی کوٹھی کار بنگلہ مکان منگن آلے مزاج چاہی کار میں تاں کیے جو اج جالے بالا نو سمجھ آوے. وہ جیڑیاں اس دور دیاں سواریاں ہسوں اٹھ دیتی کھلائی دولت دیتی کھلائی اس نہیں آکھیا محل چاہی دے اس نہیں آکھیا جواہرات چاہی دے اس نہیں آکھیا میں نو زمین چاہی دیئے اس نہیں آکھیا میں وڈا تاجر بنا. مصطفیٰ دے پیران تے ہاتھ رکھ کے آجا جی اللہ خوش ہے تا آج اللہ نو آکھو میری زندگی دے گناہ معاف کر دے دے.
جبرائیل واپس پیغام دیتا، اللہ کے وانج میرے حبیب نو آکھ تیرے صحابی کام وڈا کیتا ہے، اجر تھوڑا منگیا سی، آج میرا رحم اتنے جوش چاہیے جی آج اے آدھا تا ایک میں اپنی ساری مخلوق نو معاف کر دے ماں، وہ گناہ معاف کرا کے پھر تجارت تے لگ گیا، زندگی دے گناہ بھی معاف ہو گئے، پھر تجارت تے بھی، سوالی امیر ہو گیا، امامہ نبی دے سر تے آ گیا، اے امامہ پھر نبی ٹرن لگیا علی امیر نو دیتا، شکریہ۔ ختمیہ مرتبت دے بعد تقریباً 29 سال امامہ علی دے سر تے رہا، پھر 21 رمضان نو علی امامہ امیر پتر نو دیتا، 10 سال امامہ امیر دے سر تے رہا، 28 سفر 50 ہجری حسن امیر ٹردے امامہ حسین غریب نو دیتا، ساری مجلس اسے امامے تے، توڑا بھلا ہوئے، لمبا پڑ گیا پروگرام انجی آئی نا مولانا جو زورین تائی میری نوکری ہے، پھر نماز لنگر دے بعد باقی مدہ خانہ پڑھنے، میں بسم اللہ کراں، 11 سال تقریباً سر تے امیر سجایا تے وقت غریب نو دیتا، 10 سال تے کچھ عرصہ بن دے، وقت غریب دے سر تے رہا 11 سال، وقت نبی دا امامہ حسین دے منائی خون رومن آلے پتر نو، میرے وطن علیوں سجاد تائیں پہنچن تو پہلے امامہ رول گیا، مہربانی 3 کتاباں 6 روایت میں پڑھیے، ایک بڑے محقق بھائی دی مہربانی نال کچھ چیزاں میرے تک پہنچیاں، جدہ حضرت امام حسین علیہ السلام ساری فوج مکا بیٹھے، پتر بھرا مرا کے اصغر دفنا کے، تے وطن علیوں کیتا نے نا بینہ دا چھیکڑی سلام، اس ویلے بین نو آکھیا نے آلیا ہون میں نانے آلہ امامہ چاہ دے، میں جنگل خود نہیں محمد دی پاگ سارتے رکھدا ہاں، متا نانے دی پاگ دا حیاء کر جاؤں، شاءاللہ تو اڈا بھلا ہوئے، شاءاللہ شبیر دی اممہ تو آتھے راضی ہوں من، وہ نانے دی پاگ سارتے کیوں رکھی نے مارشاہ متاں امت حیاء کریں دی لیا قرآن میں سارتے رکھدا، کرنا اشارہ ہے، میں سخت مسائب اوریان روایت پڑھی کدی نہیں، زندگی یہ چینج نہیں پڑھے جو دل دکھے، ہمیشہ پڑھے جو دل نرم ہوئے تے شریف رومن، کیوں تسا آندے ہی گھرو رومن ہو، جیڑا نیت کر کے رومن آوے انہوں صرف سبب چاہیدہ ہوندہ ہے، تو انہوں صرف سبب چاہیدہ ہے، حسین سارتے رکھے آئی امت حیاء کرے سی، پر خنجر چلاون تو پہلے شبیر دے سار تم امامہ لہا کے شمر کربلا دی مٹی دے حوالے کر، احتیاط نہ لفظ استعمال کیتے ہیں جو سمجھ بھی آوے تے ہائے بھی ہوئے، صرف حیران ہو کے سنڈا نہیں رانا رومن دی پنن دی کوشش کرنی ہے، بڑا اوکھا مضمون ہے، امامہ مٹی تے آیا 13 مشہور ضربان 13 ضربان، غریب دے قتل تے صرف 13 ضربان نہیں لگیاں، اللہ دی کائنات مظلوم حسین تو بڑا زخمی کوئی نہیں، کوئی نہ جس حسین نو نہ مارے ہوئے، مہربانی جتنی فوج آئی نا گھٹ تو گھٹ روایت جڑی لکھی نے نا جی بھائی جان جوائی صاحب کے بلا سب تو تھوڑی روایت جڑی لکھی نے 30,000 مارا نالا، سب تو وڈی تعداد لکھی نے 13 لاکھ، مشہور ہے 9 لاکھ، 30,000 آئی 80,000 آئی 3 لاکھ آئی 9 لاکھ آئی 13 لاکھ آئی، جیندہ ہاتھ ہائی اس حسین نو مارے آئے،
آخر تے خنجر دیاں ضربہ نال امامت دا قرآن شمر 2 حصے تقسیم کیتا ہے. ہر بندے دی عبادت ہو ویسی. حسین دے قتل ہون دی دیر آئی شامی 2 حصے ونڈی گئے. ہر سید من معافی دے سی، ہر امتی انوار شاہ تو سیدہ نو مکان اتنی دے سی جو اپنے موڈے آلا اے لکھن آلا گواہ بن ونجے 2 حصے تقسیم لشکری چوں ایک حصے شریفان دے خیمے لٹنے شروع کیتے. ویرون دوجے حصے غریبان دیاں لاشاں لٹنیاں شروع کیتیاں. بڑی دیر لگی خیمے لٹیں دیاں. غلام نبی بھٹی آئی، قلعہ بھٹیاں لے اللہ آزادار آئی. ملک جی شیخو پورے قلعہ بھٹیاں بزرگ آئی، او آخر تے باندھ آئی. مجمع تے سب تو چھیکڑ جوتیاں لی جاتے. او بزرگ ایک کدی گل کرن آئی تے پورے دیں دے ذاکران دی مجلس ایک پاسے تے اس بزرگ آزادار دی اللہ دے درجات بلند کرے. ایک گل ایک پاسے ہوندی. ایک ذاکر جو کئی واری آکھیا نا غریب حسین، اتھوں چاچ نبی اتھے بان رکھی تے انج ہاتھ ودائے تو اسا کہ حسین دا ذاکر نہ ساتھ غریب ایڈا وڈا امیر آئی حسین جہاں دی ایک دی دا داج لٹن تے 9 لاکھ دے 3 گھنٹے لگ گئے. واہ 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 پتران دی خیر انہیں جائیاں دے کاجو نے بھائی شاباش جوانی ماں. جی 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 آج 28 تاریخ ہے ویرون. آج تو ٹھیک دا دیں پہلے شہید ملت سرکار محسن نقوی شہید علی مجلس تے ڈیرہ غازی خان 3 دہاڑائی مجلس دا بالکل ہی ویلائی. میں پڑھدا کلام تے عقیل محسن صاحب ممبر تے بیٹھے ہیں تے میں یہ جملہ کیا جو 9 لاکھ نو ایک دا داج لٹیں دے ہیں 3 گھنٹے لگ گئے. انہاں کہ تھوڑا جیا میرے علم اضافہ چکر. میں انہاں دے اضافے والا لفظ شامل کر کے جملہ پڑھ کے کتنی دیر ڈٹھا تے ڈیرے والے روندے رہے. انہاں کیا ان چپاڑ ہاتھ نپن والا کوئی نہ ہی وات بھی لٹن والے انو 3 گھنٹے لگ گئے. اللہ توڑا بھلا ہوئے بھائی. مکی مجلس راضی ہونا قریب کر. میں تھائیں وین کر کے ویرون میں نتیجہ دے سکتا ہی مگر میرا دل ہے وعدہ کیتا ہے تو مضمون پورا کرا. ایک حصے فوج دے لٹن خیمے ساڑھا کوئی تو سنی مہمان آیا بیٹھو سی. فوج دا دوجہ حصہ لاشاں لٹن لگ گیا. ایک مولا حسین دی لاش نو 8 کمینیاں لٹے کم از کم. اشکیاء فرات خطابے زندگی جو موقع ملے ضرور پڑھنا. 8 بے غیرتاں لٹی ہے غریب دی لاش. ایک کمینے اچھا امام حسین جتنی چیزاں مولا دے بدن تے ہن سارے نبیاں دے تبرکاتن وچ عام شے کوئی نہیں. ایک کمینہ آئے جن پاگ لٹ لی. ایک بے غیرت آئے جن نالین لٹی. ایک پوشاک لٹی. ایک تلوار دا نیام لٹیا. ایک زیرہ لٹی. ایک انگوٹھی تے کمر بند. جن کمر بند لٹیا ہے نا انہوں کمر بند لہاون تو پہلے اکبر دے بابے دے ہاتھ کپڑے پہ گئے. بطن دی مٹی تے بے کے رومنہ لے ہوں ہائے کر سکو تا جائیں انگوٹھی لٹی ہے. وہ بابا جی لٹن آیا تے شبیر مٹھی بند کر لے. جہاں مذہب ماتم سنی برانو اجازت نہیں کرے شیعہ نو اجازت ہے وہ کرے. بڑی دیر کوشش کریں دریا جو میں انگلی کھول کے انگوٹھی لہاں جدہ نہیں لہا سگیا توت غریب دا ہاتھ رکھے اس پتھر دے جے بھی جو خنجر کٹ کے مندری انج لہائی اس بین شام تائی پچھ دی آئی جدہ ہاتھ چمنا ہا انگلیاں 4. اللہ مان اللہ مان اللہ مان. آفرین مرحبا آفرین مرحبا. اے حق ہے. کوئی ہائی مجاد خان ضرورت کسے نوے دی کوئی مبین دی میں بسم اللہ کرا انہوں سننا آندھا ہے. اے غریب دے بے ریاض آدھار انہیں گھروں رومن آندھن. نتیجہ دے ماں جیڑا پاگ لٹنا جائی نا اس ڈٹھے کٹے ہوئے گال تو کچھ فاصلے تے سران دی مٹی تے نبی دی. او حسین سر تے رکھی آئی امت حیاء کرے سی. او پاگ مٹی تے ڈٹھی اس پاگ چاہ کے آدھے بڑی قیمتی پاگے یہ تو نبی دا امام ہے. یہ لوٹ لے بنیا انہا تو وڈا انعام من مل سی. اس اپنے سامانے چا ماما لکا لیا. دا گزری 11 گزری
12 نو لٹیاں ہوئیاں اٹھاں تے سوار ہوئیاں لٹن والے نال ٹر پے بھلا ہونے بھائی 12 محرم دی شام ویلے کوفہ دے باہر ایک مسجد حنانہ پوری مجلس سے مجمع میں پڑھی آئی نوے پڑھنے والی مسجد اس مسجد لٹیاں ہوئیاں بہ گئیاں لٹن والے تھک پے نسلاں دی خیر ہوئی بھائی مولانا لٹن والے تھک پے وہ گھرانوں آرام کرن ٹر گئے لٹیاں ہوئیاں دیواراں نال چپ کر کے بہ گئیاں جائیں لٹیائی نہ امامہ بھجدہ ہویا اپنے گھر رہا ویڑے چی دی بیوی اداس پریشان تے روندی بیٹھی آئی آدھے نہ اداس ہو نہ پریشان ہو نہ رو میں جنگ تو ہٹ آیا ساڑھے بادشاہ نو فتح ہوئی ہے ساڑھے بادشاہ نو ایک اور بادشاہ تے فتح ہوئی ہے میں او دی پاگ لٹ لیا اس پاگ تے لگی ہوئی ہے مٹی تے خون تو مہربانی کرے دعا دے میں کل دربار لے ویسا سانو وڈا انعام مل سی اس انعام دے بدلے ساڑی نسلان دی بھوک موک ویسی ہون تیرے رومن تے پریشانی دے موسم گزر گئے پریشان مومنہ ہی عقید لکامن دا بھائیہ دورہ ہی میاں بیوی ایک بینو کوئی نند سیندے مومنہ ہی علی دی تھی تو قرآن پڑھے ہوئے اس کچھ دیر روندی رہی وقت امامہ چاہ کے دھواں من لگ پئی بہن دیر امامہ دعا کے شور نوا دیئے سچ دسا کہنو ماریا نے اے لگ دے امامہ یا نبی دے یا امام دے میں دھوینیاں او تو خون نہیں لہندا مرحبا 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 شاباش بیٹے شاباش بیٹے شاباش ہاں میرا بچہ ہون تھوڑا جی آتا ہے ساؤنڈ کھولنا ہے ہون میرا پتر تے مائک کھولنا ہے تے میں 2 وین کرنے میں کروڑ بسم اللہ کر مہربانی بچے ٹھیک ہے شکریہ سچی دسا کہندے کل لٹے جاندہ حق کے میں واپس کرے ساں انہیں امامہ کھسیندہ بیوی دین دینس آدھی نہیں میں نا دس کہن مارے کچھ دیر بعد آدھے نا دساں امامہ دے سے ہاں دے چھوڑے ساتھ جن مارے او ہی حسین ابن علی مومنہ دی اللہ دی لعنت ہوئی رسول دی پاگ لٹی بدائیں میں بسم اللہ کراں اے جنہاں قید کر کے لے آئے ہوئے رسول دیاں تھیاں میں امامہ وارثہ تک پہنچامنے ایک خسیندہ ہائی بیوی امامہ دے دین آئی میں اکھنال مولانا پڑھے لوہے دا تازیانہ چاہ کے اتنا ظلم کی تس جو بیوی دے ساہ موک گئے مرحبا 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 مومنہ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مومنہ شہید جیوہ پہ مومنہ شہید ہو گئی انشاءاللہ توڑا بھلا ہوئے مومنہ شہید ہو گئی بیوی دی لاش تو امامہ لٹ کے تے اے پاگل ہو گیا اور صرف رومن دا کم نہیں ہوندہ ایک چیز بچیاں نو سمجھائی ونجا بیٹے جنہ جملوم حسین دا سامان لٹیا نا استعمال کوئی نہیں کر سکیا چونکہ حجت دا بھائی جان سامان آئی نبیان دے تبرکاتاں کمر بند والا انگوٹھی والا زیرہ والا پوشاک والا نالین والا کوئی بھی کوئی شے استعمال نہیں کر سکیا تو جائے پاگ لٹی آئی امامہ لٹی آئی وہ بغیرت پاگل ہو گیا گلیاں چ بھجدا یہ نہیں امامہ ہاں نہ لائی وداؤں یاد آئی قیمتی ہے میں کہنو نہیں دے بنا جنگلاں چ دفع ہو گیا تے اتھے فنار ہو گیا مرضی نال بوں رنے ہو میرے تے منت لا کے ایک ہائے کرو اے کتا جنگلاں چ رول کے مر گیا نبیان دے سردار دا امامہ مٹی چ رول گیا پورا سال خاک تے امامہ رلدہ ریا سال بعد بسرے دے 70 حاجی اگلے سال حاج کوئی نہ ہویا اللہ دے گھارے چ گھوڑے بدے گئے اے دین دا اوکھا دور آئی ایک سال بعد کعبے دے دروازے کھلے حاجی حاج تے ٹورے بسرہ دے 70 حاجی کوفہ دے رات مکے پہ ویندیاں تے حاجیاں دے کافلے دے سلار ڈٹھے مٹی تے امامہ خوشبو بھی ہے روشنی بھی ہے اپنی سواری تو لے کے آدھے یقیناً اس امامے چ کوئی راز ہونا ہے
اے چالما امامہ چاہ کے خوشبو لے کے بسم اللہ پڑھ کے سامان چ رکھیا مکے آ کے مناسک حج ادا کیتے نے حج پورا کر کے تے انہاں صلاح کیتی ہے محمد دی قبر دی زواری کریے 70 حاجیاں دا قافلہ ٹر پیا مدینے والے پاسے کہ پوری مجلس چہائے نہیں کیتی اجا 1 میل مدینے تو باہر آنی یا سجاد تو حویلی چھٹ گئی جیڑا شام دے بعد ٹر نہیں سکدا اس دوڑنا شروع اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان میں کروڑ بسم اللہ کراں یار شکر خان جی تساں اجازت دیتی آئی مرضی نال پڑھ لے سید حق کنیاں بندائی دوڑن سجاد کدی جھندن کدی ٹردن حاجیاں نو آگیا دن میں ہاشمی سید ہاں اے ہون آج بھی آثار ہیں اس مہمان خانے دے میں سخی تو مجلس کریم تو شروع کی تھی میں ہاشمی سید ہاں او اسا سیدان دا دستر خانے تو دور دے مسافر جتنے دے محمد دی قبر دی زواری کرو اسے مسافر خانے مہمان خانے سامان بھی رکھو کھانا ہی کھاؤ آرام بھی کرو حاجیاں نو پناہ گاہ ملی مدینے دے باہر اپنیاں سواریاں اٹھ بن کے حاجی جو ٹرن حویلی آلے پاسے تے جیندے سامان چاہی نہ پگڑی جیندے سامان چاہی مظلوم دا امامہ او دی کلائی نپ کے سجاد ہولے ہولے رو گیا دن سیداں ہاشمیاں نسل رسولاں میرا ایک سوال ہے میں خالی نہ والا میں اجازت دے تیرا سامان ثواب واسطے میں چاہا بھلا ہوئے توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے توڑا بھلا ہوئے توڑا مرحبا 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 تیرا جی آکھاں تیرا سامان ثواب واسطے میں چاہا مولانا حاجی روایت کریں دے میں انکار نہ کر سکیا میں گڈڑی دے چھوڑی تے میں ٹر پیا جے کچھ قدمہ بعد میں پچھاں ڈٹھا ہے تا کدی چوم کے اکھی نال لیندہ کدی ہاں نال روندہ کلاو کے روندہ یاد آئی کچھ قدمہ بعد جو میں روندہ تے چمدہ ڈٹھا ہے پچھاں وال کے گلے لا کے آکھے رات رومنا لا اللہ دینا تے دسا میرے سمانے چ تیرا کیے تو کیوں چم دے مرحبا مرحبا آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی جزاک اللہ شاباش توڑا بھلا ہوئے میں کروڑ بسم اللہ کراں جی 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 نوکری ہے بالکل آخری 17 تے آگیا 1 منٹ بعد آذان دا وقت ہو گیا مولانا ہاں جی بالکل وقت ہو گیا اول وقت نماز دا نمازی ازادار 1 منٹ بعد میں سلام کرن لگا جائیں اجے تک ہائے نہیں کی تھی حاجی کل ماما لے کے ہون اگے نالو تیز سجاد دوڑنا شروع کیتا ہے اجا گھر دی حویلی دا دروازہ دور آئی یا آلیا تو مسلح چھوٹ گیا ہے آن دی ماں دی اممہ فضا ایک دروازے تے گاؤنے فضا دیئے آلیا کہے آنے اچھا رو کے آدھیے میں ناج حسین دی خوشبوئے متا میرا مسافر واللہ سجاد اندر آگیا دلویر نہیں اے لٹی ہوئی پاگ واللہ حسین نے یہ والیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أَلَا لَعْنَةُ اللَّهِ عَلَى الْقَوْمِ الظَّالِمِينَ وَسَيَّعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيُّ يَنقَلِبُونَ بار الہ مجلس قبول فرما ذکر دے وارث دا ظہور فرما جس مرحومہ دے اصال ثواب دی مجلس ہے انہاں دے درجات بلند فرما ٹور کے آمن آلیانو عجر عظیم عطا فرما ملک مملکت تے رحم فرما ایک دعا تے آمین اکسو کل ایک بانی مجلس ایک مومن دے گھر حادث ہویا سلنڈر پھٹیا انہیں آز تیار کرن والے دے گھر دے 6 مستوراں تے ایک بچہ شدید زخمیاں نو بچہ مولا دی بارگاہ منتقل ہو گیا انہاں دے باقی گھر دے افراد اس وقت بھی بڑی مشکل حالت ہسپتال چن شام غریباں نو لگی آگ دا صدقہ مولا انہاں زخمیاں نو شفائے کاملہ عطا فرما جڑے ٹورائے شبیر دی اممہ وڈا اجر عطا فرما اے رومن علی اکھیں باروے امام دی زیارت کر رب صلی علی محمد وآل محمد مومنین کرام آپ وقفہ نماز زہرین ہے وضو کر کے تشریف لائیں لنگر اور نیاز کا اہتمام بھی ادھر ہی ہے اور نماز کا اہتمام بھی ادھر ہی ہے
اور مجلس انشاءاللہ جو دوسری نشست ہے اس کی ابتدا ذاکر آل محمد جناب خان نصرت عباس خان افچانڈیو وہ فرمائیں گے، اور ان کے بعد ذاکر آل محمد بابا سید علی رضا شاہ صاحب آف داؤد خیل، اور آن جناب کے بعد ہر